السلام علیکم، میں ہاں راول راڑ تے تسی ویکھ رہے ہو ویلے دی گل۔ اج دی اس بیٹھک وچ گل کراں گے جماعت اسلامی دے سراج الحق صاحب بارے کہ جس طریقے نال، اصل وچ جماعت اسلامی دا جیہڑا ٹیچہ ہے، اوہ تے ہے جرنیلاں the line نوں اوہ ٹو کردے نیں تے جو کجھ وی اوہناں نوں پنڈی توں لائن ملدی ہے، اس لائن دے اتے چلدے نیں۔ ایہی وجہ ہے کہ پچھے جیہے جیہڑے اوہناں نے جلسے شروع کیتے سن، اوہ پی ڈی ایم دے جلسیاں نوں کاؤنٹر کرن واسطے سارا سلسلہ شروع کیتا گیا۔ لیکن ہویا کی، جدوں پی ڈی ایم دے ملتان جلسے وچ حکومت نے پی ڈی ایم دے خلاف کریک ڈاؤن کیتا، اوہناں دے جلسے وچ رکاوٹاں کھڑیاں کیتیاں اور پاکستان دیاں وزیراں نے میڈیا چ آ کے پروپیگنڈا کیتا کہ ایہناں جلسیاں دے نال کرونا پھیلدا ہے۔ جدوں پی ڈی ایم دے کجھ لیڈراں ولوں انج دے بیان آئے کہ جماعت اسلامی جیہڑے جلسے کر رہی ہے، کی گل ہے کہ اوہناں دے نال کرونا نہیں پھیلدا تے ساڈے جلسے نال کرونا پھیلدا ہے۔ ایہدے تے میں وی لاگ وی کیتا ہے۔ تاں سنیا ہے کہ جماعت اسلامی دے وی کوئی دو چار بندے جیہڑے نیں اوہ برائے نام پھڑے پھڑے گئے نیں، پر سراج الحق صاحب اوہدے تے مائنڈ کر گئے تے اوہناں نے جلسے کرن توں انکار کر دتا۔ میں اوہناں دی تقریر سنن دی بڑی کوشش کیتی، کیونکہ ایتھے جیہڑے دو چار چینلاں تک میری رسائی ہے، اوہناں دے وچ تے اوہناں دی تقریر نشر نہیں ہوئی۔ البتہ سوشل میڈیا دے اتے جیہڑا ہے اوہ میں ویکھیا تے اوتھے ایویں کوئی 2-2 منٹ دے پیسز پئے سن۔ لیکن یوٹیوب دے اتے اک چارسدہ جرنلسٹ دے ناں توں یوٹیوب چینل ہے، جیہدے تے اوہناں دے دو کلپ اوہناں نے اپلوڈ کیتے نیں۔ اک کوئی 13-14 منٹ دا کلپ ہے جیہڑا پشتو زبان وچ ہے وے، تے اک کوئی 2.5-3 منٹ دا کلپ ہے جیہدے وچ اردو چ اوہناں نے گل کیتی ہے۔ اس پشتو والے کلپ دے وچ جیہڑی گل اوہناں نے کیتی ہے وے، اوہ اس صدی دا سب توں وڈا لطیفہ ہے۔ اوہ فرماندے نیں، 70-71 دے جیہڑے الیکشن سن، اوہناں دے وچ بنگلہ دیش دے اندر جماعت اسلامی الیکشن جت گئی سی۔ جس طریقے نال 2018 دے الیکشناں چ عمران خان نوں جتوایا گیا، اسی طریقے نال 1970-71 والے الیکشناں دے وچ عوامی لیگ نوں جتوایا گیا۔ جے تے میرا ہاسا نکل گیا کہ جماعت اسلامی دی تے اوتھے اسی طرح تنظیم سی جس طرح اجوکے پاکستان دے وچ ہے۔ جلسے اج وی اوہ وڈے وڈے کر لیندی ہے، پر اوہدی قومی اسمبلی دے وچ سیٹاں جیہڑیاں ہوندیاں نیں، اوہ اک، دو، تن، بس اس توں ودھ نہیں ہوندیاں۔ حالانکہ 70-71 والے الیکشناں دے وچ عوامی لیگ نے بنگلہ دیش دے اندر کلین سویپ کیتا سی۔ صرف دو سیٹاں، جیہڑا اک نور الامین صاحب سن، جنہاں دی اوہ بڑی عزت کردے سن، اوہناں دے خلاف اوہناں بندہ کھڑا نہیں سی کیتا، تے دوجا اک ہندو سی، اپنا چکما قبیلے دے سربراہ، راجہ تری دیو رائے، اوہناں دے خلاف اوہناں نے بندہ کھڑا نہیں سی کیتا۔ تے ایتھے ایہہ دو بندے جتے سن، باقی ساریاں سیٹاں دے اتے عوامی لیگ جیہڑی ہے اوہ نمبر 1 تے آئی سی، بعض جگہ دے اتے مسلم لیگ دوسرے نمبر تے اور تیسرے نمبر تے جماعت اسلامی سی۔ کوئی میں آہندا ہے 30% تے ایہو جیہے حلقے سن کہ جتھے، ایہہ ہسٹری چ موجود ہے کہ جتھے اوہناں دیاں جیہڑے ہے سن کینڈیڈیٹ، اوہناں نے تے اوہ اپنی جیہڑی ضمانت، میں آہندا اس زمانے چ اگر ضبط ہون والی اوہ ہوندی ہوئے گی شق، تے اوہناں دیاں ضمانتاں ضبط ہوئیاں سن۔ ایہہ نور الامین صاحب اوہی نیں جیہڑے بنگلہ دیش چھوڑ کے پاکستان آ گئے سن۔ فیر ذوالفقار علی بھٹو صاحب نے سرکار بنائی تے اوہناں نے اوہناں نوں نائب صدر بنایا پاکستان دا۔ تے دوجے جیہڑے ہے سن، راجہ تری دیو رائے جی، اوہ وی پاکستان آ گئے سن تے اوہناں نوں فیر جیہڑا ہے اوہ ذوالفقار علی بھٹو صاحب نے اپنی کابینہ چ اقلیتی وزیر وجوں اوہناں نے اوہناں نوں جیہڑا ہے نا اوہ رکھیا سی۔ اس طرح جھوٹے پروپیگنڈے کر کے جماعت اسلامی جیہڑی ہے اوہ، اس نوں زیب نہیں دیندا، کیونکہ اس جماعت دے نال اسلامی لگا ہویا ہے۔ تے بہرحال اک ہور گل جیہڑی میں نوٹس کیتی ہے اور جس دا میں ذکر کرنا چاہنا واں کہ اوہناں نے اوتھے موسٹلی تقریر پشتو چ کیتی ہے۔ جماعت اسلامی دی ایہہ پالیسی کہ اوہ خیبر پختونخوا دے وچ پشتو تقریر کردے نیں، جیہڑی بہت اچھی گل ہے اور اس نوں میں اپریشیٹ کردا ہاں، یعنی کہ اوہ خیبر پختونخوا دی اک قومی زبان دے وچ تقریر کردے نیں۔ اسی طریقے نال جماعت اسلامی دی جیہڑی سندھ دے وچ قیادت ہے، اوہ سندھی چ تقریراں کردی ہے اور اوہناں دیاں تقریراں دے وچ تے جیہڑا ہے اوہ سندھڑی دے نال، سندھ دھرتی نال اینی جڑت ہوندی ہے کہ بندے دا روح خوش ہو جاندا ہے۔ لیکن جدوں پنجاب دی گل آندی اے تے اس جماعت نوں انج اے جیویں موت پے جاندی اے۔ یعنی پنجاب دے نال ایہناں دی نفرت دی انتہا اوہ ایہہ ہے کہ جیہڑا میاں طفیل سی، اس نے تے باقاعدہ پنجابی زبان دے خلاف بکواس کیتی سی کہ ایہہ گالیاں دی زبان ہے، جد کہ اج دی موجودہ قیادت جیہڑی ہے، اوہ وی پنجابی نال اسی طرح نفرت کردی ہے۔ ایہہ جیہڑا کجھ دن پہلے فیاض الحسن چوہان نے جو غلیظ بکواس کیتی سی پنجاب دے حوالے نال، پنجابیاں دے حوالے نال، ایہہ بندہ جماعت دا ہی ٹرینڈ کیتا ہویا ہے، ایہہ اس دی تربیت اوتھوں ہی کیتی ہوئی ہے۔ لیکن سمجھ نہیں آندی کہ جماعت اسلامی دی ایہہ پالیسی کہ جیہڑی پنجاب دے وچ جیہڑی پنجابی زبان صوفیاء دی زبان ہے، جیہدے چ بابا فرید توں لے کے خواجہ غلام فرید تک نے شاعری کیتی۔ ایہہ اوہ صوفیاء کرام نیں جنہاں نوں پوری دنیا دے وچ اج وی پوجیا جاندا ہے۔ بابا فرید دے کلام نوں گردوارہ صاحب دے وچ سجدہ کیتا جاندا ہے۔ اس پوتر زبان نوں، اس دی توہین کردے نیں۔ جماعت اسلامی دا تے باقاعدہ لاہور دے وچ ایہہ کجھ دن پہلے فنکشن ہویا ہے، اوہدی اوہ کجھ ڈیٹیل میرے کول ہے سی، لیکن اوہ پتہ نہیں میرے کولوں، میں لبھی بڑی، ملی نہیں، نہیں تے میں تصویر تہاڈے نال شیئر کردا۔ اس دے وچ اوہ باقاعدہ اردو زبان پنجاب دے وچ نافذ کرن دی تحریک چلا رہے نیں۔ اصل دے وچ اوہ پنجاب دے وچ جیہڑی اوہناں دی پالیسی ہے، اوہ اوہ پالیسی ہے جیہڑی اج توں 150 سال پہلے انگریز نے نافذ کیتی سی، اور انگریز دی اس پالیسی نوں پنڈی والے جیہڑے نیں اج تک ٹو کردے نیں۔ پنجاب دے وچ ہالے تک عوامی سطح دے اتے کوئی وی بندہ اس طرح دی گل کرے جیہڑا پنجابی زبان، کلچر، ثقافت نال جڑن والی ہووے یا جیہڑی اپنی ہسٹری دی گل کرے، اس نوں غدار کہیا جاندا ہے، کافر سمجھیا جاندا ہے، اوہدے خلاف غلیظ زبان استعمال کیتی جاندی۔ میں سراج الحق صاحب توں بینتی کردا ہاں تے سراج صاحب، تہانوں جیہڑا ہے ایہہ پالیسی تبدیل کرنی چاہیدی ہے، اور جو تسی پنجاب نال اور پنجابیاں نال نفرت پنجاب دے وچ کردے ہو، اس نوں تسی ریویو کرو، اور کم از کم جیہڑی عزت تسی دوجیاں صوبیاں دے وچ اوتھوں دیاں قومی بولیاں نوں دیندے ہو، اوہ عزت میرے صوبے چ میری قومی بولی نوں وی دیو گے۔ اج دی بیٹھک وچ اینا ہی۔ جیوندے رہے تے فیر ملاں گے۔ رب راکھا۔